الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أمواتا بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا صاحب الجود والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے زمانہ حسین کا، حور و ملک نے گایا ترانہ حسین کا. سبحان اللہ. جس کے قصیدے آیا تطہیر نے پڑھے، صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا. جس کے قصیدے آیا تطہیر نے پڑھے، ایسا بنایا رب نے گھرانہ حسین کا. اب بھی سخی کے ہاتھ کی دھومیں ہیں 400، صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا. سبحان اللہ. چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید، چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید، ایسا بنایا رب نے نشانہ حسین کا. سبحان اللہ. ایسا بنایا رب نے نشانہ حسین کا. شرق و غرب میں چرچا ہے اس کے پیار کا، شرق و غرب میں چرچا ہے اس کے پیار کا. ایک میں ہی تو نہیں ہوں دیوانہ حسین کا. سنی ہوں اس لیے ہوں میں شبیر پہ فدا، کالا نہیں. سنی ہوں اس لیے ہوں میں شبیر پہ فدا، پایا ہے عشق میں نے یگانہ حسین کا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ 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 سنی، نعرہ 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 سنی. پایا ہے عشق میں نے یگانہ حسین کا. حب حسین سے ملے جنت میں داخلہ، حب حسین سے ملے جنت میں داخلہ، دیتا ہے چونکہ جنت نانا حسین کا. دیتا ہے چونکہ جنت نانا حسین کا.
آصف بقائے دین ہے کربل کی داستان، آصف بقائے دین ہے کربل کی داستان، یہ فیض بٹ رہا ہے روزانہ حسین سے۔ اسلام کی متاع کو بچایا حسین نے، اسلام کی متاع کو بچایا حسین نے، اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے۔ ہے آج بھی وہ ملت کا درس آبرو، ہے آج بھی وہ ملت کا درس آبرو، خاک کربلا پہ جو پڑھایا حسین نے۔ ہے آج بھی یزیدیت ماتم میں مستغرق، ہے آج بھی یزیدیت ماتم میں مستغرق، ایسا نشان عبرت بنایا حسین نے، ایسا نشان عبرت بنایا حسین نے۔ ہر لمحہ ہے آج بھی یزیدیت ماتم میں مستغرق، ایسا نشان عبرت بنایا حسین نے۔ ہر لمحہ لاکھوں سجدے ہیں پروردگار کو، ہر لمحہ لاکھوں سجدے ہیں پروردگار کو، لیکن انوکھا سجدہ نبھایا حسین نے، لیکن انوکھا سجدہ نبھایا حسین نے۔ نوجوانوں تواڈے واسطے جسے سن کے آج بھی ممتاز قادری بنے، جسے سن کے آج بھی ممتاز قادری بنے، وہ نعرہ خاک کربلا پہ لگایا حسین نے۔ جسے سن کے آج بھی ممتاز قادری بنے، وہ نعرہ خاک کربلا پہ لگایا حسین نے۔ تا دیر تھی خیالوں میں آصف کے کربلا، تا دیر تھی خیالوں میں آصف کے کربلا، تب جا کے خاک کربلا پہ بلایا حسین نے۔ عزیزان گرامی، اللہ جل شانہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ بحمد و ثناء بعد، امام الانبیاء حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا خراج عقیدت پیش کرنے تو بعد، اج دی اے بابرکت محفل پاک ذکر حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال انعقاد پذیر ہے، جس دے اندر میں اور تساں حاضر ہاں، علماء اہل سنت بھی ماشاءاللہ کثیر تعداد موجود ہیں، جناب حضرت علامہ قاری محمد اکمل نوری صاحب خطیب جامع مسجد حاضر، حضرت علامہ مولانا قاری محمد عمران عطاری صاحب خطیب جامع مسجد عمر، حضرت علامہ مولانا قاری نصیر احمد صاحب، اور بھی جنہ دوستان دے میں نا تو واقف نہیں کافی تعداد موجود ہیں۔ عوام اہل سنت دا عظیم اجتماع، برادر محترم جناب حاجی ارشاد احمد صاحب دے حکم دے مطابق حسب وعدہ اللہ دے فضل اور توفیق دے نال جناب دے خدمت حاضر ہاں۔ آج دی اس بزم دا میرا موضوع ہے واقعہ کربلا تحقیقی انداز میں۔ میں ایک لفظ دا نال اضافہ کیتا ہے، واقعہ کربلا تو تسا بڑا سنے ہو سی، لیکن جو میں بیان کرنا ہے ہو سکتا ہے بھئی کئی بندے آکھن بھی آئے گال تو سن کے سانو رٹی ودی ہے تو مولوی آدھا ہے ہی کائی نہ، کیونکہ میں پیشہ ور خطیب نہیں، میرا یہ مقصد نہیں ہوندہ کہ رو روا کے رنگ جمامنا، تے جو کچھ چار کوڑ کتاب میں جو لب گئے ٹھیک نہیں تو چار نال آپ چرا لامنے،
تو جناب عوام ہی ڈھائی مارے تے مولوی ڈھائی مارے. میں ایک گل تو بڑا حیران ہونا میں کہ جیڑا مولوی جو شہادت بیان کردا انج روندا ہے بھی لگدا ہے اے دے نال دا حسین دا عاشق کوئی نہیں, پر جدو حسین دے نام دی ڈیٹ لیندے ہو 40,000 پہلو مانگ لیندے. نہیں سمجھ آئی؟ 40,000 حسین دین تے قربانی پیسے واسطے دیتی ہے. اے مڑ عاشق حسین ہوئے کہ تاجران خون حسین ہوئے. گلاں کوڑیاں تے بندہ شوگر دا مریض ہوئے نا قبلہ اونوں مٹھی دوائی دئیے تو دا بیڑا غرق ہو جائے, اونوں کوڑی دینی پیندی. علامہ اقبال ایک گل کر گیا دا وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی. رونا رویا ساڈے نال آدا جڑے ممبراں تے بان والے وائز ہیں نا انہاں دے مضبوط خیال نہیں رہے. وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی, برق طبعی نہ رہی, شعلہ مقالی نہ رہی, رہ گئی رسم آذان روح بلالی نہ رہی. اذان دی رسم ہے پر بلال والا عشق تے اذان اودوں فائدہ دے سی جدو بلال والا عشق آیا. عزیز آنے گرامی 40,000 حسین دے نام دا پہلو منگ کھلو دے ڈیٹ دے وے مہینہ بعد انہوں اس مولوی نو مہربانی کر کے اتنا تا پوچھو بھئی تو 40 دیں تو بعد جو ڈیم پہ دینا ہے تو 40 پہلے لئی کھلائیں تو جے تیری پہلے موت ہو گئی تو ساڑھے پیسے کی دے جاتی. آئیے سمجھ اس قوم نے کوئی نہیں مڑ پیسے بھی لینے تے کوڑ بھی مارنے میں کہا انشاءاللہ ٹیبل بھری بیٹھا میں وضاحت کرساں اور پورے چیلنج میں. جس مولوی خطیب جرت ہوئے نا علمی حوالے نال میری گال دا رد کرے میں او دا مرید بھی ہو ساتھ ساری زندگی تقریر ہی چھاڑ دے. ایک گڑی گال لے بھی ان ڈورو بنا کے قوم نے سنائی جاؤ تے یا کو تھانو پچھنا لا کوئی نہیں. اس قوم دے قبلہ خطیب ہیں ان جعفر قریشیاں نقل کوفر نہ باشد. میں اگلے دن تقریر سنی ہے شان علی تے اس ایڈا بڑا کوفر بکیا ہے. اس آکھیا کہ جدو اللہ تعالیٰ آکھیا نا علی تیرا نکاح میں پڑھاواں ہے فاطمہ الزہرا نالے ان تقریر بھی ہوئی کہ حضرت علی سوچ پہ گئے بھی کے کراں نعوذ باللہ من ذالک. کو وعدہ ہے کہ جو اتھے میں ہوندا تے میں آکھاں نیکی تے پوچھ دیو 40,000 تے لکھوں تڑاؤ نکاح. ان جڑی اگو ساڈی قوم ہے سبحان اللہ میں کیا پر ویکھ تے صحیح بھوکیا کی سوں اہل سنت دا سٹے جڑا لاوارث ہو گیا ایتھے پوچھن والا بندہ کوئی نہیں. خوشامتی لانتی جنہاں نہ رافضیاں دی تمیز نہ خارجیاں دی تمیز اپنے مدرسے دی کھلنا کٹھیاں کرن واسطے جڑے ہر تابوت دے نال یا حسین آکھن او اہل سنت دے بزرگ نہیں ہو سکتے. اہل سنت دا بزرگ تے احمد رضا بریلوی ہے تے دنیا نہیں ویکھی اس رب رسول دے دین دا ڈنگا وجایا. میں کمالیاں آیا تو میں نو بندیاں دسیا کہ جی نات خون خوشیاں منان دے پن علامہ حیبت خان ٹر گیا. میں کہا خوشیاں نہ مناؤ حجی عثمان چشتی جیندہ ہے اور میں جڑا توڑے نال ہن ہاتھ کرنا ہے نا تسا ساڈے جڑے سٹیجاں تے حال کیتے میں ان نوجوان ایسے تیار کرنے جڑے گرے پانا تو پکڑ کے تانوں لاون گے ممبراں تو اور تانوں دسن گے اس ممبر تے صرف احمد رضا دی ٹھکر بیان کرنا لا سکدا ہے. پیسہ سنیاں دا کتےو کھاندے سنیاں دو بولی کسے اور دی بول دے ہو تانوں غیرت حیا کوئی نہیں. تسی آل رسول نو پیش کی پہ کر دے ہو. میرے امام دا مذہب تے عقیدہ ہے کہ حسین دی بیٹیاں نو گلیاں میں جوڑن والے بے ضمیر ہو. حسین دی بیٹیاں شان دین بے اجازت جن کے گھر جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں. عز و شان اہل بیت بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن یوں بیاں کرتے ہیں سنی داستان اہل بیت. اجرے تیرے کمالی دے نقیب ہیں نا تے نات خون انہاں دے موبائل ویکھ کنجریاں دے گانے بھری پھر دے انہاں بے غیرتاں نوں تمیز نہیں.
آندے ممبر رسول دن کھاندے سنیاں دن بھوکدے بھی ساڈے عقیدے نو ہیں تے ساڈے علماء نو ہیں خبردار جڑا صحیح العقیدہ سنی عالم دین دے خلاف بولے مینوں دے نطفے شک لگدا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ بیٹھے سن بچے کھیڈ دن پے ایک جناب گیند گئی تے چھوڑ دلیری کی تے کولو جا کے گیند چا لئی امام اعظم فرمایا لگدا حرامی انہاں کہ جی حرامی تانوں کیویں پتہ فرمایا پتہ کرو کیونکہ میں نو حرامی تاں پہچانیا وی جڑا بزرگاں نال انج دلیری کر لوے او حرامی ہوندا جدوں تحقیق کی پتہ لگا واقعی حرامی سی یہ دو دو ٹکے دیاں نعتاں دیاں کاپیاں لے کے دو دو شعر آج دے جاہل شاعراں دے لکھے ہوئے تے اٹھ کے علماء گل کر دیو کانوں تمیز نہیں جنہاں لوگاں 8-8 سال مدرسے چ لا کے ہزاراں روپے کتاباں تے لا کے محنت کر کے تے اپنے اہل سنت دا عقیدہ قوم دے اگوں اپنی جان تلی تے رکھ کے پیش کیتا ہے تہاڈا تے دین تے لگا ہی کچھ نہیں سپیکر لوے مولوی دا پرچہ ہوے مولوی تے جیل بھگتے مولوی تے تسی صرف تنن گانو ایدو بندہ کھڑا ہوئے کئیدو کھڑا ہوئے پیسے سٹے تے مڑ وچوں آکھنا سب کھڑ لگیاں موجہ ہن لائی رکھی سونے جدو ہاتھ کڑی لگے نا نبی دے نا دی دین دی پتہ ہو تو لگدا ہے کیڑا عاشق رسول ہے کھلوندا ہے کہ نہیں کھلوندا حسین ابن علی ہوئے جہاں 72 تن دتن پر نبی دے دین تے کمپرومائز نہیں کیتا تو عزیزان گرامی یہ تمہیدی مگلنا کیتیاں واقعہ کربلا تحقیقی انداز میں پچھلے باری تواڈی مسجد وچ بیان کر گیا سا امام مسلم بن عقیل دے بچے شہید میں پوری چیلنج نال اج بھی اس گل تے قائم ہاں سال ہو گیا ہے میں تقریراں بھی کردا رہا چیلنج بھی کردا رہا اج تک کوئی مائدہ لال میرے سامنے نہیں آیا ہن جوام نو آکھنا فلانی کتاب لکھی جی فلانی چ لکھیا مینوں آ کے دس نا کیڑی چ لکھیا میں مڑ تینوں بھی دساں تے تیری اس کتاب نو بھی دساں بھی تو جیڑی جس حیثیت دا تو میں تیری کتاب بھی اس حیثیت دی کوئی مستند حوالہ نہیں ہے نہ کوئی اگلی گل عام سن دے ہو بی بی سغرا مدینے رہ گئی سن دے ہو کوئی نہ تے مڑ نعوذ باللہ من ذالک ظالم ایڈن کہ جی وہ رہ گئی بیمار سی وہ گلیاں وچ بہ کے آندے جاندیاں نوں پوچھ دی سی مینوں دسو میرے ویر اکبر دا کی حال ہے میرے ویر اصغر دا کی حال ہے مینوں تینوں شرم نہیں آئی سنی اے گلاں سندیاں تینوں پتہ نہیں آل رسول دی بیٹی گلیاں وچ باندھی سی کیڑی بیٹی نوں گلیاں وچ بٹھائی بیٹھے ہو ہن دس تیرے اج دے خطیب ہیں تے انہاں دے ذاکراں وچ فرق رہ گیا ایویں میرے امام فتویٰ نہیں دیتا چکو جو فتاوی رضویہ شریف جلد نمبر 24 دیکھ لو مطلب ہوا کہ مولوی کولو کر گیا فتاوی رضویہ شریف ہے آپ سرکار نو پوچھا کہ حضور ذکر شہادت کرنا امام حسین دا ذکر شہادت کرنا محفل کرنا کیسا ہے آپ نے فرمایا ذکر شہادت شریف جبکہ روایات موضوعہ و کلمات ممنوعہ و نیت نامشروعہ سے خالی ہو این سعادت ہے یعنی جھوٹیاں روایتاں بھی نہ ہوون نیت بھی گندی نہ ہووے بھی رو روا کے صرف پیسہ کمامنا انج دی نیت بھی نہ ہووے نیت بھی صحیح ہووے نیت کی ہووے کہ میں حسین دی شہادت اس رنگ وچ پیش کراں کہ قوم دے بچے بچے وچ شہید ہون دا جذبہ پیدا ہو نیت اے ہوئے اے علامہ صاحب اپنی آنکھ مبارک دے نال اے جناب تواڈی مسجد خطیب صاحب تائید فرما دیتی ہے کہ جی بالکل میں خود بیان کر چکے گل کی بلا لوگ کے کرنی سوکھی ہے پیڑج کرنی اوکھی ہے اعلی حضرت کیوں ہے فتویٰ دیتا کیونکہ آپ جان دے سن پہ بھی یہ پیشہ وارا اسن جڑے آل رسول دے ذکر نو اس نیت نال کرسن بھی جتنے کوڑ مار سکتے ہو مارو پیسہ کھچو ہون جناب سنو پوری تحقیق تاریخ تبری البدایہ والنہایہ تاریخ ابن خلدون الکامل ابن اسیر جزری دی تاریخ دمشق
الکبیر محدث ابن عساکر دی، یہ سنیاں دیاں بڑیاں تے مستند تاریخ دی کتاباں. شیعہ لے پاسے آؤ، بہار الانوار باقر مجلسی دی 12 جلداں میرے کول موجود ہے. او دی جلد پہلی جڑی مترجم والی او اگے منتہی الاعمال ہے میرے سامنے پئی، شیخ عباس قمی دی، آج تو 300 سال پرانا ہے انہاں دا. او دی کتاب جلاء العیون ملا باقر مجلسی دی، میرات العقول ملا باقر مجلسی دی. اور سب تو پہلی جڑی کتاب کربلا دے واقعات لکھی گئی ہے شیعہ دی المقتل لوط بن یحییٰ ابھی مخنف دی کنیت انہاں ساریاں لکھے ہے. پاک حسین دی 2 بیٹیاں، ایک دا نام حضرت فاطمہ وے انہوں کے سغرا دن نام انہوں دا فاطمہ وے، دوئی دا نام حضرت سکینہ مشہور حضرت سکینہ دے نام تو، اصل لفظ سکینہ مشہور حضرت سکینہ دے نام تو. اے 2 بیٹیاں امام حسین دیاں تے 2 میں کربلا وچن تے 2 میں شادی شدہ ہے. 2 میں کربلا دے وچن تے دونوں یہ ساریاں طریقہ میں دے رہے ہیں. کائنات دا کوئی مولوی آکھے نہیں حوالہ نہ بھی کھاواں مرید ہی اوشاں تے انعام ہی منہ منگیا دے. اس تو اگاں کو گل ہے آڈیو ریکارڈنگ ہو رہی میرا خیال. مرد دم تک اپنی گل دا ذمہ دار پتہ چلیا بی بی امام حسین کوئی بیٹی مدینے چھڑی. ایک دی شادی ہوئی ہے حضرت حسن مسنہ امام حسن دے بیٹے نا فاطمہ دی. دوسری بیٹی دی شادی ہوئی ہے وہ بھی امام حسن دے پوترن حضرت عبداللہ بن حسن. 2 میں کربلا دے وچن میاں بی بی دونوں چاروں کربلا دے وچن. حضرت عبداللہ کربلا شہید ہو گئے، حضرت حسن مسنہ زخمی ہوئے. زخمی ہوئے الکامل فی تاریخ ابن اسیر جزوی لکھ دیں کہ اتنے زخمی ہو گئے کہ کوفے والے ایک بندے آکھیا ابن زیاد نو یار مینوں دے دے نو قتل نہ کر. انہیں انہوں دے دیتا، انہیں دا علاج کیتا. آپ جدو صحیح ہوئے پھر مدینے پہنچ گئے. ہن او کدے گئے ولڑے. قاصد آیا، قاصد گیا تے ماشاءاللہ جناب تواڈے خطیب توبہ دعائی خدا دی انج شہادت بیان کر سن جی میں اوتھے کیمرے لائی کھڑے ہیں. این تیر کدو وڑیا ہے کدو نکلیا ہے گردن کیویں کٹی جی این جناب پورا طریقہ بنا کے دستن. ویسے علامہ عرفان شاہ مشتی ایک گل بڑی ٹیٹ کی تھی ہو سکے انہاں راویاں نو پوچھو اے لکھ دے رہن اگاں ہو کے مرے کیوں نہیں، اگاں ہو کے مرے کیوں نہیں. تیرے سنیاں دا بہت بڑا مناظر اسلام ہے، میں او دی گل تانوں کر چھوڑا. تو سجنوں تیسری گل بی بی سکین جدو امام حضرت امام دے گھوڑے دا نام ہے مرتجز. کیے بولو بولو کیے مرتجز زول جناب نہیں. امام دے گھوڑے دا نام ہے مرتجز. جیڑی اونٹنی امام دے کول کربلا دے وچ سی او دا نام ہے مسنہ. مسنہ سچیاں گل تے بندے سبحان اللہ نہیں آدے. ویسے جنی میں محنت کیتی ہے نا اس تقریر واسطے میں ہونے اتقان تے ہاتھ رکھا تے سارے سبحان اللہ کے ذن بچ جلے ہو. میرے رنگا بولا بندہ انہاں دے سٹے تے بولے تے 40,000 ماستے ایک تھلے دا تے ساڈی کو کوڑ سن کے 40 دن دن ساڈی سچ سن کے چھڑی سبحان اللہ ہی نہیں. آپ دی جڑی اونٹنی سی او دا نام ہے مسنہ جڑی کربلا دے وچ آپ دے کول ہے. حضرت امام عالی مقام دے بارے ایک واقعہ بیان کیتا جاندا جی. امام سواری تے سوار ان سواری پردی ویکھیا تے نعوذ باللہ 7 سال دی بچی بی بی سکینہ پیر پکڑی پئی. ہن مینوں اے دسو کہ آل رسول دی بیٹیاں روکیا ہے کہ انہاں گھلیا ہے؟ اور جھلیو آل رسول دی بیٹیاں ایتھے غازی علم دین رنگ دی ماں رومن لگی تو آدھا اماں رومے نا. عشق حسین دے سمندر وچوں ایک قطرہ ملیا علم الدین نو. درکھانا دا پوترو کے عزت رسول تے جو قربان ہویا ہے تے ماں نو آدھا اماں رومے نا
کسے دا پوتر ساپ ڈنگیاں مر دئی کسے دا چھت تو ڈگ کے مر جاندئی کوئی بیماری نال مر جاندئی تو روویں نا فخر کریں تیرا پتر محمد دی عزت تو قربان پہ آؤں ہے کسے بی بی رو کیا جاؤ چیلنج میرا ہے کسے مستند کتاب چ لیاؤ کٹ کے گل کوڑا نال دا نہیں نا بن دی جی اگلی گل بندے آدھے حسین پانی منگیا جی بچہ چک کے لے کے جی پانی منگیا پانی دا رول لئی کوئی ہن گل سناواں علماء دی موجودگی تیرا دل مننا ہن ایتھے دو گروہ ہیں ایک آدھا ہے حسین محتاج سی دوے نعوذ باللہ دن حسین دے کول جے طاقت ہوندی تے پانی لے نہ لیندے میں کیا جلیو عقیدہ تے مڑ ساڈا سونا ہے نا میاں محمد بخش آر پہ کھڑی یاد ہے طاقت ہوندیاں زور نہ لایا طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنی دے سائیں ایت کتاب کاٹ دے میں انہاں دا حوالہ دے میں جمال الاولیاء اشرف علی تھانوی دیوبندی دی جڑے آدھیں جی طاقت ہوندی تے نہر فرات کھیچ نہ لیندے میں کہ مرو پہلے آپ دے مولویوں نو پڑھو او کی لے کے اے نا کی ہے جی جمال الاولیاء گل پیا کرتا ہے کہ حضرت ام ایمن جدو ہجرت کیتی ہے نا مکے تو مدینے والے آپ نے کھانا پانی نال نہیں لیا مقام روحات پہنچیاں شدت دی پیاس لگی جدو شدت دی پیاس لگی تے اللہ کو کیتی نے دعا ہن ام ایمن دعا کیتی تے وادیاں کہ آسمان تو ایک ڈول آیا جڑا رسی نال بنے ہویا جڑا رسی نال بنے ہویا میں وہ پانی پیتا تے آپ مجھے اگلی گل کیتی ہے نا فرماندیاں جدوں دا وہ پانی پیتا میں دریاواں بیابانا جنگلاں وچ گئیاں سخت دھوپ وچ ٹرتی رہیاں مینوں کدی پیاس لگی نہیں میں کوشش کرتی رہیاں او جیڑی ام ایمن آسمان دے لٹکے ڈول دا پانی پیوے اونوں پیاس نہیں لگدی تے جیڑا حسین ساقیہ کوثر دی زبان چوس کے جوان ہویا ہویا سو حسین نو پیاس کیویں لگدی نعرہ تکبیر نعرہ رسالت حسینیت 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 زندہ باد اونوں پیاس لگی ہون نہ ملوندیاں نو آکھ جیڑے آدھو جے حسین کول طاقت ہوندی اور جڑی نبی دی غلام ہے جے او دے پاروں ڈول لے سکتا ہے تے نواسے رسول نو میں ایمن تو گھٹ سمجھے تاں کر کے میں آنا میرا حسین پیاسا نہیں سی انہیں منگیا تڑپا حسین آپ کو میں جو کہوں تو بے ادب میں جا کہ حسین پانی تو تڑپیا میں بے ادب تڑپا حسین آپ کو میں جو کہوں تو بے ادب لمسے لبے حسین کو تڑپا ہے آپ ریت پر لمسے لبے حسین کو تڑپا ہے آپ ریت پر آیا نہ ہوگا اس طرح رنگ و شباب ریت پر گلشن فاطمہ کے تھے سارے گلاب ریت پر عشق میں کیا لٹائی عشق میں کیا بچائی آل نبی نے لکھ دیا سارا نصاب ریت
پر آلے نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر آلے نبی کا کام تھا آلے نبی کر گئے تتی سیخ ہوتے یارا مکھن پکاؤنا ڈاڈا اوکھا کم میں بچے دے کے یار مناؤنا اے سخی حسین دا کم میں آلے نبی کا کام تھا آلے نبی کر گئے نہ کوئی نہ لکھ سکا ادیب ایسی کتاب ریت پر جڑا نصاب حسین لکھیا انہاں تو بعد کوئی لکھ سکیا میرا حسین پانی میں نہیں تڑپیا پانی میرے حسین دے لباں نوں تڑپیا اگلی گل میں یہ بھی نہیں آکھنا جن کو دھوکے سے کوفے بلایا پتہ ہی دھوکا کون کھاندا ہے بولو تو حسین نو کی سمجھا نہیں اچھا مڑے ایڈے چول ہیں پیچھو پیا دیں جن کو دھوکے سے کوفے اگو پیا دیں جن کو بیٹھے بٹھائے نالے بلایا گیا نالے بٹھایا گیا حسین مکے اٹھرے ہے مدینے مدینے اٹھرے ہے مکے چکے ہے کوفے انہا لمبا چوڑا سفر ہے حجے بیٹھا ہے جن کو دھوکے سے کوفے بلایا گیا نعوذ باللہ جن کو بیٹھے بٹھائے ستایا گیا میں کہ قبلہ دھوکھا کھانا ہے بے وقوف تے میرا حسین کسی دے دھوکھے وچ نہیں گیا حسین نو پتہ سی پیر میرے لشاد ہے ایر مہندی فاطمہ سین دیے خون پاک شہید حسین دیے تائیوں ہورا نال نزل دیے اے مہندی روز ازل دیے یہ ولیاں دا المستدرک للحاکم حدیث دی کتاب ہے میرے پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حضرت ام فضل آئیوں آؤں کے عرض کر دیا اللہ جبالا راتی بڑا گیا خطرناک خواب ویکھیا وے بڑا عجیب خواب ویکھیا وے میرے نبی فرمایا چاچی کی ویکھئی عرض کر دی اللہ جبالا میں ویکھیا تواڈے جسم دا ایک ٹکڑا کٹ کے میری گود دے اندر آ گئے میرے نبی فرمایا چاچی گھبرانا اللہ میری بیٹی فاطمہ نو پتر دے گا جڑا تیری گود چاہے گا حضرت سیدہ ام فضل فرماندیاں نے جدوں امام عالی مقام دی ولادت باشہادت ہوئی ہے میں جناب آؤں میری گود دے اندر آئے نے ایک دن میں حضرت امام عالی مقام لو اپنی بازوان تے اٹھایا ہویا ہے میں پاک نبی دی بارگاہ دے اندر گئی ہوں سونے نبی میرے کو لو حضرت امام حسین نو پکڑ لے آوے جدوں میں حسین حضرت حضور علیہ السلام دی گود چ ڈال دیتا ہے میرا دھیان بٹ گیا ہے تھوڑی دیر تو بعد میں جدو چہرہ رسول والے ویکھے میرے نبی دی اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں جاری نے میرے پاک نبی نو حضرت ام فضل عرض کردی اللہ جبالا جدو تسی حسین نو اٹھاندے ہو تواڈے تے خوشی نال چہرہ کھل اٹھدا وے اج حسین نو گود وچ لے کے روندے کیوں پئے ہو میرے پاک نبی فرمایا ام فضل آنسو تائے نے مینوں جبرائیل دسے اس تیرے بیٹے نو کربلا دے میدان وچ تیری امت شہید کر دے گی یعنی شہادت حسین کو ایسی نہیں جڑی کربلا ہون تو بعد پتہ لگا اجے حسین پیدا ہوئے تے شہادت دی خبراں عروج تے شہادت دی خبراں عروج تے بلکہ حضور دی بارگاہ چ مٹی پیش کیتی گئی جڑی آپ نے ام سلمہ نے دیتی فرمایا جدوں یہ مٹی لال رنگ تبدیل ہو جاوے سمجھی میرا حسین تفت میدان شہید ہو گیا حضرت مولا علی جدو جنگ صفین تو واپس آ رہے کربلا دے میدان نینواں تو ٹپے نے
نہر فرات کے کنارے تھے میرے پیر علی فرمایا ابو عبداللہ صبر کری نہر فرات کے کنارے تے صبر کری لوگا پوچھیا والا جبالا ابو عبداللہ کون ہے فرمایا اے میرے حسین دی کنیت ابو عبداللہ میں انہوں آکھنا پیا صبر کری کیونکہ اس دعوے سے تھے کیسا وقت آئے گا جدو میرا حسین اپنے نانے دے دین دی خاطر ایتھے آ ڈیرے لاوے گا ایتھے او دے خیمے لگن گے ایتھے انہاں دی سواریاں بنیاں جان گیاں سجنا کربلا تے بعد جوڑے نقشہ تے مولا علی نو بھی پتہ وے لیکن موڑ بھی کی فرمایا صبر دا دامن صبر تے گل آ گیا کڈو جی فروے کافی گل بندہ ہو کرے سر جادو بولے سر چڑھ کے آدھرا شکل پچھانے ہے بھی مولوی کون نا ضرور لینا آپ اشارہ کر دیں سنجان لیانے کیڑا ہے سب تو بڑی کتاب ہے نہ دی حدیث دی اصول کافی اس تو بعد فروع کافی یہ دا جناب امام جعفر صادق کو روایت کر دن آدن جی امام جعفر صادق نے پوچھا گیا کہ جز کی جنہوں پانے نا جز کیا ہے آپ نے فرمایا جز ہے اشد جز رونا پیٹنا منہ پر تماچے مارنے سینہ کوٹنا سر کے بال نوچنا نوحہ کرنا یہ صورت ترک صبر کی ہے یہ صورت یعنی جیڑا بندہ ایک کرے ہو صبر چھڑ دیتا ہے صبر نو امام پتہ کی فرماندن امام جعفر صادق فرماندن یہ صورت ترک صبر کی ایسے ہی طریقے کو چھوڑنا ہے جس نے صبر کیا یعنی مصیبت آئی پریشانی آئی تکلیف آئیاں تو اس کی کیتا صبر جس نے صبر کیا اور انا للہ و انا الیہ راجعون پڑھا اور اللہ کی حمد کی تو وہ اللہ کی مشیت یعنی تقدیر پر راضی ہوا اور اپنا اجر اللہ پر رکھا اور جس نے ایسا نہ کیا تو اللہ کا حکم تو بغیر جاری ہوئے رہ نہیں سکتا لیکن صبر نہ کرنے والے کا اجر ضائع ہو جائے گا سانو آدن تساں تا امام جعفر صادق دی مندے ہی نہیں میں کہا مرے اپنیاں کتاباں پڑھ موڑ پتہ لگ سی امام جعفر تیرے نال سنیاں نال امام آدھا جنی مرضی مصیبت آوے کی کرنا ہے تے پڑھنا کی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ بے شک ہم اللہ ہی کے ہیں اور اسی کی طرف جانا ہے میں کہا جے امام آکھیانا صبر نہ کرنا لیتا اجر ضائع ہو جاندئی تے مڑ جنج دا صبر میرے حسین کیتا ہے قیامت تک اناندے تو بعد کر سکتا ہی کوئی نہیں کتاب تواڈی مونجی کتاب ہی تواڈی تے مونجی توہاں دی کٹیے ہن میرے تے کوئی بھائی ناراض نہ ہوے پہلے آپ دے اس لکھن والے مولوی میں گال تے نہیں کڈی حوالہ تے جی حوالہ ہن کسے نو گولی لگے تے پر مرو کتاباں بند کرو کتاباں تواڈیاں پیسے چشتی لیندا ہے تواڈے بندیاں نو پیسے دے کے کتاباں تواڈیاں خرچے کولوں منبر تے بیٹھ کے آپ سنینا آپ دی عوام نو حجے ناراض تو انو تا میرا شکریہ ادا کرنا چاہیے بھائی میاں ساڈے امام دی گل مولوی برسر منبر سنائیے جی میں مینوں ایک وہابی پہ آ کے غوث پاک تا ساڈا ہے میں کہ او کیویں کیوں رفع یدین کردا میں کہ مرے ختم تو دیوالیا کر ہے جو تواڈا کہ گلاں نال بندہ تواڈا بن جائے
جے تواڈا ہے تے ختم مر تو دیوا دیکھ پکاوے یاری دی سننی تو انہوں حرام بھی آنا ہے تو بھی جاننا ہے نہیں تو دے میں 50 واری لتران اٹھائیں تبلیغی جماعت نے ختم ایک دھرنا دین جی میں او اسلام آباد پی ٹی آئی دیتا عزیزان گرامی گل دلائل دی دنیا میں لڑنا آسان نہیں کیونکہ ساڑھے سنیاں دے کول الحمدللہ یا اللہ دا قرآن یا پاک نبی دا فرمان اساں کم تے ہتھ رکھ کے نہیں آکھنا آواز پتہ نہیں کہ دی آئی کیویں آئی نا سانو آوازاں نہیں ہوندیاں سانو اللہ دا قرآن ہوندا ہے یا پاک نبی دا فرمان ہوندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہون امام عالم امام جعفر صادق دس دیتا میاں جنی بھی مصیبت آوے صبر دا دامن مڑ میں آکھنا وا اسی ہائے حسین نہیں کر دے اسی آنیا واہ حسین تیری عظمت نو سلام تو 6 مہینے دا بھی دیتا ہے 18 سال دا جوان بھی دیتا ہے اج جوان پتر کسے پیو دا مر جاوے قسم خدا دی میں ویکھن پیو پاگل ہو جاندے کندھا نال ٹکرا مار کے مر جاندے لے پر حسین تیری عظمت نو سلام تو 18 سال دا میدان چنج ٹورے جی میں ماما دلہا ٹور دیا لے تاں کر کے میں آنا سنی نوجوانوں عقیدہ سنو ساڑھا میں آنا ہے جس طرح سے نام رخشندہ حسین کا ہے اسی طرح سے کام تاپندہ حسین کا قرآن میں ہے مت کہو مردہ شہید کو ماتم کریں تو کیوں کریں ہم زندہ حسین کا جڑا ہے زندہ قاضی ثناء اللہ پانی پتی علیہ رحمہ تفسیر مزری چیسی آیت دیتا ہے شہید دی زندگی بیان کر دیا کمال کر دیتی آپ فرمان دے نا جلے و شہید اس حالت زندہ نے شہادت تو بعد او جتھے چاوے اپنے جسم دے نال جاندہ بھی ہے تے مشکل پھسیاں دی مدد کرندہ نہیں اے آمد رضا تو پہلے دنے قاضی ثناء اللہ پانی پتی آلہ حضرت تو پہلے دا ہے سانو آدھے نے یہ عقیدہ تا بریلوی شروع کیتا میں کہ مریں تو کتاب پڑھیں تو تینوں پتہ لگ گیا یہ بریلوی عقیدہ شروع نہیں کیتا بریلوی پرانے بزرگاں دا عقیدہ محفوظ کر کے امت رسول تک پہنچایا ہون سجنوں اچھا میں ایک گل کرنا ہے دیکھتا ہے نا بے اختیاری دے وچ محبت حسین سندیاں صحیح روایت کس دان سے نکل جاوے تو دے واسطے باعث سے مغفرت یہ ہے بے اختیاری محبت اگر بندہ آنسو گراندہ ہے تو وہ باعث سے مغفرت ہے ایک پورا جناب اشتہار چھاپنا بھی فلاں طریق نو غم ہو سی پورا پروٹوکول نہ یہ میں کہ عجیب غم میں بھی پہلے بھی دسیندہ بھی بھائی فلاں طریق نو سب پرومنا یہ غم ہون میں جناب دور حاضر دا انہاں دا ایک مولوی ہے کتاب پڑھی ہوئی جی او میں جناب وہ دستا ہوں نے تو سے درود شریف پڑھو اے قبلہ مولوی ہے ناندہ جیندہ ودا سرگود دیتا محمد حسین ڈکو محمد حسین کتاب دا نام ہے سعادت الدارین فی مقتل الحسین یہ دے مقدمے دے وچوں لکھ دے کہ جناب ایک غلط روش کی مذمت یعنی آدھا جڑی ساڑھی قوم میں غلط روش چل پئی او دی مذمت پہ کرتا ہے مولوی انہاں کی آدھا ہے کہ بعض بہانہ جو مجلس خان آزاکران دی رگڑی پٹی ہم دی بعض بہانہ جو مجلس خان
بعض اوقات جب کوئی عجیب و غریب روایت یا واقعہ بیان کریں تو اس کے حوالے کے سلسلے میں کسی ایسی گمنام کتاب کا نام بیان کر دیتے ہیں جس کا اہل فن اور اہل علم میں کوئی وجود ہی نہیں ہوتا. آپ نے آندھی مونج لتری انا آندھا تو شیری انا اگو جناب آدھا ہے کہ مرقوم الصدر دعوے پر آدھا ہے میری چوتھی دلیل اے ہے کہ مجلس خان گروہ کی اکثریت اپنی مجالس کی ظاہری نمائشی کامیابی کی خاطر اندرونی نہیں ظاہری لفظاں بھی سمجھیں ریاکاری دکھلاوا اپنی ظاہری کامیابی کی خاطر اپنی مجالس کی ظاہری نمائشی کامیابی کی خاطر بالعموم یعنی عام مصائب میں گریہ و بقا یعنی رومنا تے ماتم بپا کا کوہرام برپا کرنے کے لیے بالخصوص بلا تحاشا کذب و افترا ایسے گناہ کبیرہ کا ارتکاب کرتے ہوئے غلط واقعات اور بے سروپا روایات پڑھتے ہیں. حالانکہ یہ ایک واضح حقیقت ہے کہ جھوٹ تمام برائیوں کی جاڑ ہے. اس کتاب دے نہ پابندی لوائی پر چشتی لاب لئی کیونکہ میں منجی پیڑی نہیں بنائی میں انہاں دی مونج کٹن واسطے ایو لبدا بناؤں انہاں پابندی لوائی آپ رولا پا کے مولوی تا لکھ چھڑی ہون حق تا لکھی نہ پمدا ہے انہاں مڑ جدوں پتہ لگا دوے ذات ہونا ہوئے تا مولوی ساڈا ٹکر پہ بند کریں انہاں رولا پایا حکومت پابندی چلائی تے میں لاب لئی جتھوں 500 دی لبنی ہے مینوں اگلے 2500 دی مڑی پر مینوں 2500 دکھیا نہیں ایک بندے دا بھی اگر ایمان بچ گیا میرے واسطے وہ سرمایہ کافی عزیزان گرامی. ہن گل انہاں دی کتاباں انہاں دیاں میں جناب نو وضاحت کر دتی. ہن میں اپنے جناب موضوع لاون لگا جڑی غلط چیزاں سی انہاں دی میں نشاندہی کر بیٹھا. اگر میری گل دا کوئی رد کرے میرے تو بعد کرے کائنات جناب تیرے کمالیے دی کسی نو کرتے کھلو کے کرے تیرا فرض ایک واری بندا صرف مینوں فون چ کرے مڑ میں جانا تے میرا کام جانے تے او مولوی جانے میں پھر اپے او دے نال کر لواں گا کتھوں لیاندا حوالہ لیکن میں اپنی جان تلی رکھ کے ناراضگی لوکاں دی پراں کر کے تیرے تک حق پہنچا دیتے. میرا کم سی پہنچا دینا عمل کرنا ہن تیرا کم ہو سکتا ہے. میرے کئی کلیک میرے تے ناراض ہوں پر میں انہاں دی بارگاہ وچ معذرت کر لے سبھی مینوں عقیدہ بچاون دیو بندے نہ بچاون دیو. عقیدہ بچانا ہے بندے اسا عقیدہ بچانا ہے. عزیزان گرامی امام عالی مقام سرکار ایڈی شان والے کہ میرے نبی منبر تے جلوہ خطبہ جمعہ دے رہے ہیں. المصنف ابن ابی شیبہ 11 جلداں دی کتاب اودے وچ حدیث موجود ہے باب الفضائل کہ امام عالی مقام سامنے داخل ہوئے تے دوڑے تے گر گئے. نبی پاک منبر چھوڑ دیتا. یار صحابہ موجود سن کسی نو حضور فرما دیندے او حسین پاک نو چک کے منبر تک پہنچا دیندا او جیڑے صحابہ نبی دے ایک اشارے تے بدر وچ ٹر جاندے احد وچ ٹر جاندے خندق وچ ٹر جاندے او حسین نو بھی تے چک کے پہنچا سکدے سن پر نبی کسی نو نہیں آکھیا خود منبر چھوڑ کے آون والے انہاں ملوڈیاں نو دسیا جڑے یزید نو حق تے اکھن والے جمنے سن فرمایا مینوں حسین ایڈا پیارا ہے ایدا ڈگنا بھی گوارا رسول نو نہیں ایدا ڈگنا بھی میں رسول نو گوارا نہیں ہے. پاک نبی منبر چھوڑیا حسین اٹھایا کول لے آندا اگے تقریر کر رہے ہیں شریعت دے حرام حلال دے مسئلے بیان کر رہے ہیں. اگلی تقریر بند کر کے حضور فرمایا لوگو اے جڑی اولاد اے بندے واسطے آزمائش ہے. ہن میں بڑا عالم تصورات گم ہویا بھی سونیا جدوں اٹھا لیا سی تے کول بٹھا کے اپنی اگلی تقریر جاری رکھ دے. شریعت دی تقریر بند کر کے حسین دی ذات دے بارے گل کرن دی لوڑ کیڑی پیش آئی. پھر میرے دل گواہی دیتی و
مولوی سوچ نبی جو اگے بیان کر رہا سی او سی شریعت مصطفیٰ جدا تعارف ہن پیا کرواندا ہے اے ہے محافظ شریعت مصطفیٰ اے ہے محافظ شریعت مصطفیٰ ایڈا پیارا ہی انہاں مولویوں تھوڑا شیشہ کرا لواں ایک پاسے یزید جیسا زانی شرابی فاسق فاجر ایک پاسے نواز شاہ رسول جناب کمپٹیشن کی میں کر دیں حسین اوئی نبی عشاء دی نماز پڑھا رہے ہیں مستدرک للحاکم دی حدیث حسین آ کے پشت تے سوار ہو گئے تو اے تو سنے ہو سی بھی حسین پشت تے سوار ہویا ہے پر اے نہ سنے ہو سی بھی وہ نماز کیڑی ہے سنی یہی گل نماز عشاء دی حسین آ کے پشت تے سوار ہویا نبی سجدہ لمبا کر دیتا ہن سنیو جو تھوڑا جا دماغ حاضر کرو تیرا عقیدے دی گل کرا حسین لاکھ شان علیہ قبلہ نواسا بھی یہ وہ الگ شان ہے لیکن امتی تا ہے نا رسول دا امتی رسول دے پشت تے سوار ہوئے تے نبی سجدہ لمبا کیتا ہے کی گل سجدے چ مصطفیٰ نو امتی دا خیال نہیں آیا بھی حسین میری پشت تے جدوں تک اتریا نا میں سجدیوں سیر چکنا نہیں نبی دی نماز جے امتی دا خیال آوے تے نبی دی نماز فرق نہیں ہوندا جے امتی دی نماز مصطفیٰ دا خیال آوے تے دی نماز فرق کیویں آ سکدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت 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 اے بندہ چبلا مار دن بندے خیال آ جائے نماز ٹوٹ جاندی جی خیال آ جائے تو نماز نہیں ہوندی جی میں کہ جی وہ منافق دی نماز ہے منافق دی تو ہوندی نہیں تے عاشق دی ادوں تک پوری نہیں ہوندی جدوں تک دل مصطفیٰ والے نہ ہو اقبال آتا ہے ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز تو یار کے ملنے کا ایک بہانہ بنی میرے امام فرماندے نے کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا نماز نے میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں تو حضور جے دی خاطر نماز لمبی کر دیں او دی کیڑی شان ہوتی ہن میں جناب جامع ترمذی پڑھن لگا جلد 2 پڑھن لگا باب الفضائل پڑھن لگا حضرت سیدنا حذیفہ پاک نبی دا صحابی فرماندا ہے میری ماں مینوں آکھیا حذیفہ جا اج بارگاہ رسول وچ حاضری دے تے نالے نبی نو درخواست کری او تیری تے میری بخشش دی دعا منگ دیون حدیث دی کتاب ہے حدیث دی اور مشہور جڑیاں 6 کتاباں انہاں دے وچ حضرت حذیفہ فرماندے میں مغرب حضور دے پیچھے پڑھی عشاء پڑھی نبی پاک نکل پین چادر آپ نے اوتے لئی ہوئی ہے میں ہولی ہولی حضور دے مگر قدم رکھدا گیا نبی پیچھے ویکھیا نہیں تے حضور فرمایا حذیفہ ہیں حدیث دے لفظ فرمایا حذیفہ ہیں عرض کیتی جی میرے نبی فرمایا اللہ تینوں بھی بخشے تیری ماں نوں بھی بخشے اللہ تینوں بھی بخشے تیری ماں نوں بھی بخشے نبی ویکھیا نہیں تے قدماں دی آہٹ تو پہنچ گئے کہ میرا حذیفہ ہے
او دی ماں گل گھر کیتی سی پتر نو کہ نبی نو آکھی میرے حق وچ مغفرت دی او دعا منگے حذیفہ ہجے دسیا نہیں نبی پہلو منگ چھڈی ہے جیڑا نبی حذیفہ دی دل دی گل پوچھ دے او دی ماں دی گھر بیٹھی دی آواز نو سن دے پیا اجے بھی ملا کڑما دے نبی سانو نہیں جاندا نعرہ تکبیر نعرہ رسالت لبیک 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 لبیک. تو سجنوں حضرت حذیفہ نے حضور فرمایا اللہ تینوں بھی بخشے تیری جنوں نبی بخشا چھوڑیا اجے کسرے کڈا خوش نصیب ہے جنوں دعا مصطفیٰ دے چھوڑی. حضور پر آپ دے چادر دے وچ آپ عرض کیتی حضور چادر دے وچ کی ہے آپ نے جو چادر ہٹائی تے ایک پاسے حسن سی دوے پاسے حسین سی. میرے نبی فرمایا حذیفہ انہاں نال میں پیار کرنا تے جنہاں نال میں پیار کرنا انہاں نال اللہ بھی پیار کر دے تے نبی دعا منگی یا اللہ جیڑا میرا انہاں بیٹیاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کری تو او دے نال بھی پیار کری. سجنا ویکھو تے صحیح یار کوئی انصاف دا ترازو بھی کسے کول ہے کہ نہیں. ایک پاسے حسین نواسہ رسول جڑے نبی دی کدی پشت تے سوار ہوندے کدی حضرت عمر جیسا انسان منبر تے بیٹھا خطبہ پیا دیندا ہے حضرت امام علی مقام دوڑ کے آندن آ کے آدن انزل الی ابی و منبری ساڈے باپ دے منبر تو اتر اپنے باپ دے منبر دے جاؤ. میرے پاک عمر ڈانٹیا نہیں جدو حسین نے گل کی دیئے امیر المومنین حضرت عمر ابن خطاب حضرت امام علی مقام نو اٹھایا گود وچ بٹھایا کدی متھا چم دل کدی گلا چم دل اور فرمایا حسین ساڈے تے باپ دا منبر ہی کوئی نہیں سی سانو تے منبر تیرے نانے دے در تو ملیا وے. میرے پاک عمر اپنی پگ مبارک لا لئی لا کے اپنے وال پکڑ لے فرمایا حسین جڑے ساڈے سراں تے وال اگائے نے اے وی تساں اگائے اے وی سیانے بندے بن دسو وال کون اگاندا عمر پاک کی پیا گیا شرک نہ ہو گیا ایویں بندے جناب توپاں کھول دین مشین ہن کتاب دا حوالہ ہی دیواں السوائق المحرقہ محدث ابن حجر حیتمی مکی شافعی رحمت اللہ علیہ جڑا 11 سال مکے دا امام رہا. آج دے امام کعبہ دی گل نہیں میں اودوں دی کردا اس اپنی کتاب وچ لکھیا ہے کہ پاک عمر وال پکڑ کے فرمایا اے جڑے ساڈے وال اے وی تساں اگائے ہن وال اگاندا رب ہے حضرت عمر حضرت حسین پاک نو پیا دین تساں اگائے اوے والاں تو مراد لئیے آپ عزت فرمایا حسین جڑی سانو دنیا جہان وچ عزت ملی ہے نا ملی جو تیرے نانے دے در تو ہے تے جے میں آنکھ دتا ہے تساں دتی ہے اے شرک نہیں میں عمر دی عزیزان گرامی سامعین محترم پوتر دیندا رب دے دیندا تے جے ملے کسی نو بابے فرید دے وسیلے نال تو آکھے چا مینوں اس دتا ہے تے اے شرک اے کیدی سنت ہے فاروق جیڑا چٹ لکھے نا مینوں حاجی صاحب کہ حضرت عمر دی شان بیان کرے میں چلدے چلدے گل کر دینا جیڑا چٹ لکھے نیل وال تے او دی چٹ نال رکا پانی دریا دا آ جاوے مولوی دی اکھ تے بھاویں چڑی نہ آوے او دی چٹ نال رکا پانی
آ جاندے اور جس عمر دا حکم رب دا دریائے نیل بھی پیا من دے او عمر دا فتوی او آدھا ملی جو نبی پاک دے در توے تے میں آکھے آئے چا اے نہ دیتی اے شرک نہیں دیندہ ہر شے رب پہ جے ملے نو کسے ولی دے وسیلے نال تے بندہ آکھ سکتا ہے بانے رب دیتی ہے پر دیتی اناندہ صدقہ دوں. آج بندے صحابہ اکرام نو کڑ کے حضرت امام حسین دی شان دس دے. میں کہا صحابہ نو کڑ کے امام حسین دی شان دس دے جلے ہو آل رسول دی شان تو سانو دسی صحابہ ہے. سانو کی پتا جناب دوری دبان آلے انو حسین دی شان کی ہے. حسین دی شان صدیق دسی، عمر دسی، عثمان دسی، بلال دسی، ابو ہریرہ دسی، امیر معاویہ دسی، نبی دے یاراں دسی. عزیزان گرامی حضرت امام علی مقام دی شان آلے ہن میں جناب موضوع اللہ آگے آن لگا کربلا دی طرف. جدو یزید تخت آئے 4 جرم سنے دے، زانی سی، شرابی سی، رنڈیاں نہ چاہندہ آوے، بلکہ امام حسین تاریخے چاہندہ ایک دفعہ انہوں شراب پیندیاں بھی بیکھ لیا سی. جدو میرے امام نے جناب امام نو پیغام ملے کہ یزید دی بیعت کر، میرے امام نے فرمایا او ولید بن عقبہ میں خون رسولہ آل نبی تے اولاد علیاں حسین نہ سر جا سکدے پر ظالم نے ہاتھ نہیں آ سکتا. میرے امام نے راتوں رات مدینہ چھوڑ دیتا ہے. دنیا مدینے جاندی ہے، حسین مدینہ چھڑیا ہے. مدینہ چھڑ جناب مکے وچ پہنچن. جدو خط آئے شیعہ کتاباں دے مطابق 12,000 خط امام علی مقام نو کوفے وچوں آئے. ساڈی اہل سنت دی طریقاں دے مطابق 150 خط حضرت امام علی مقام نو تو مکے دے وچ آئے. اسی تواڈے مننا نال، اسی تواڈے چاہ نال آؤ ساڈے کول آؤ، اسی تواڈا ساتھ دیواں گے. جدو میرے امام علی مقام حضرت امام مسلم بن عقیل نے بلایا، فرمایا انج کر کوفے ٹر جاؤ، اوتھوں دے حالات پتہ کرو، اگر حالات سازگار ہوئے میں بھی آ جاواں گا. حضرت امام مسلم بن عقیل مکیوں ٹرن مدینے آئے. مدینے وچوں 2 بندے لے راہ پر رہے رہنما راہ دسن والے لے کے آئے تے جناب کچھ پانی کھانا لیا. کوفے والے ٹر پینے، رستہ ایڈا خطرناک سی، پہاڑی علاقہ سی، پانی مک گیا. جڑے 2 بندے سن او شدت پیاس نال مر گئے. ہونے گل لکھی ہوئی کہ نہ کتاباں وچ تاریخ طبری پڑھ لا، البدایہ والنہایہ پڑھ لا، الکامل ابن اسیر پڑھ لا، اس تو بعد تاریخ دمشق الکبیر پڑھ لا، شیعہ دی بہار الانوار پڑھ لا، میرات العقول پڑھ لا، جناب محمد جلاء العیون پڑھ لا. اے ساریاں کتاباں بیاں لکھ دیاں لے. او دوویں بندے شدت پیاس نال مر گئے نے. امام مسلم بن عقیل بڑی مشکل نال جناب کنویں تک پہنچن، پانی دے کنویں تک پانی پیتا ہے. پھر آپ نے جناب اتھوں خط لکھیا امام حسین نو کہ جناب ساڈے نال اے معاملہ ہو گیا ہے، مینوں لگدا ہے میں نہ جاواں. آپ نے اتھوں فال لے کے کو حالات خراب ہو جاون گے. جدوں امام مسلم بن عقیل خط لکھے حضرت امام علی مقام نے فرمایا آل رسول دا شیر بن بزدل نہ بن، آل رسول دا شیر بن آپ پھر ٹر پہ امام دا حکم آیا. کوفے پہنچن 40,000 بندیاں ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کی. اسی تواڈے جدو حالات آپ نے دیکھے بھی تو بندے سارے نال ہیں. آپ خط لکھ کہ جی حالات ٹھیک ہیں آ جاؤ. میرے امام علی مقام نو خط پہنچے. پاک حسین تیاری شروع کی تھی. حضرت عبداللہ ابن زبیر روک گیا کہ حضور کوفے نہ جاؤ. حضرت عبداللہ ابن عمر روک گیا. حضرت عمر دے بیٹے انہاں کیا تسی ساڈے کول رسول دی نشانی ہو، تسی ادھر نہ جاؤ. حضرت عبداللہ ابن عباس روک گیا.
جلیل القدر صحابہ رو گیا. پھر میرے پاک حسین ایک جواب دیتا تاریخ طبری البدایہ وچ موجود ہے. میرے پاک حسین فرمایا میرے یارو میں راتی اپنے نانے نو خواب وچ ویکھے جو نانے آکھیا ہے کر چھڑنا. جو نانے آکھیا ہے انہاں کا جو خواب کیا فرمایا دسنا نہیں جو کرساں پتہ لگ بیٹھے. ان کو دھوکا رہ گیا جی نانا تا خواب دس گیا. حضرت امام علی مقام ٹور پہ اہل بیت دے کیڑے کیڑے فرد آپ دے نال سن. حضرت امام حسین دے نال آپ دیاں دو ہمشیرہ نے. ایک دا نام سیدہ زینب دوی دا نام حضرت سیدہ ام کلثوم. دو بھیڑا ہمشیرہ جناب 3 بیٹے. ایک دا نام حضرت علی اکبر دوسرے دا نام حضرت علی اصغر المعروف امام زین العابدین عبادت کی زینت. نا علی اصغر بعض تاریخان نے لکھا علی اوس بعض لکھتے ہیں علی اصغر. علی نام دے آپ دے 2 ہی پتر ہیں. ایک علی اکبر ہیں ایک علی اوس ہیں یا علی اصغر ہیں. او امام زین العابدین ہیں جڑے بچ گئے سن جنہاں نو بیمار کربلا کیا جاندا ہے. جڑے 6 مہینے دے بچے شہید ہوئے سن نا انہاں دا نام سی حضرت عبداللہ. حضرت اے تبری پڑھ لو البدایہ والنہایہ پڑھ لو دیگر کی تاریخ کی کتاب میں موجود ہے گا. 3 بیٹے علی اکبر علی اوس حضرت عبداللہ. 2 بھانجے سیدہ زینب دے پتر عبداللہ بن جعفر طیار دے بیٹے. ایک دا نام اون سی دوے دا نام محمد سی. 4 بھتیجے امام حسن دے بیٹے. ایک دا نام قاسم بن حسن دوے دا نام حضرت عبداللہ بن حسن. ہن ترکڑاؤں بھی تیرے عقیدے دی گل آون لگی. تیسرے بھتیجے دا نام ابو بکر بن حسن سی. چوتھے دا نام عمر بن حسن سی. کربلا دے کس سے بیان کر دیو تے جڑے شہید ہوئے کربلا وچ یہ تے موت پندی. اور کدی دشمنان دے ناماں تے کسے نام رکھے اولاد دے. یزید دا نام رکھدا ہے بولو. حالانکہ بے شک ساڈے پچھلے ولی بھی گزرے نہیں یزید نام لیکن ہن ایک میٹو بن چکا کہ کوئی یزید ہے جو گندا ہے لوگاں دا ذہن بن گیا ہے. او ہن پتر دا نام ہی یزید دے نام تے رکھنا گوارا کیوں؟ لعنتی سی بے ایمان سی زانی سی شرابی سی تے آل رسول دا دشمن سی. تو آل رسول دا محب ہو کے آل رسول دے دشمن دا نام اپنے پتر دے نام تے نام رکھیں تے جی ابو بکر عمر علی دے دشمن ہوندے تے آپ اپنے بیٹیاں دے نام رکھ دے. ایتھے گل سناواں حضرت علی تے عمر دے پیار بولو تھکے تے نہیں. حضرت علی ایک چادر لیندے سن تے لیندے بہت جدوں لینی نا آپ نے چادر این چادر اتے کر کے تو رومن لگ گیا. اتنا رونا کہ آپ دی داڑھی مبارک آنسواں نال تر ہو جاندی. فضائل الصحابہ وچ محدث دارا قطنی لکھ دین کہ راوی یاد ہے بھی انج سانو لگدا سی بھی جویں علی دی جان نکل جاسی. انج روندے سی. کسے پوچھیا لاجپالا ہور چادراں بھی لیندے ہو لیکن اے چادر جدوں لیندے ہو اتنا روندے کیوں ہو؟ میرے پیر علی فرمایا اے چادر مینوں میرے یار عمر تحفے وچ دتی سی. جدوں لینا یار دی یاد آ جاندی. جدوں لینا یار دی او گلیاں ہی سنیاں لگدیاں نے جدروں دی ساڈا یار گیا. او تے آپ غماں دا ماریا سی سانو بھی نالے مار گیا.
حضرت عمر ابن خطاب دی یاد ہوندی ہے تے علی دی اکھاں وچوں آنسو آ جاندے پتہ لگیا سجنا دشمن دی جدائیاں تے کوئی نہیں روندا جدوں کوئی روندا ہے سجنا دی جدائیاں تے روندے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ایک بیٹے دا نام علی ابو بکر بن حسن دوے دا نام عمر بن اے چار بھتیجے سن اگو 5 بھرا سن حضرت علی دی دوسری بیویاں بیٹے آپ حضرت علی دی دوسری بیویاں جو آپ دے بیٹے او 5 کربلا دے وچ نال سن انہاں دے نام سنو حضرت عباس بن علی جنوں غازی عباس آکھیا جاندا دوے دا نام حضرت عثمان علی دے پتر دا نام کلوانج دی پیٹ اٹھ دی مجلس سے نام لین لگے ہیں پھس گئی جان شکنجے اندر تے جوں ویلن وچ گنا رو نو آکھ محمد بخشا ہون رویں تمنا دوے دا نام حضرت عثمان بن علی تیسرے دا نام جعفر بن علی تے چوتھے دا نام محمد بن علی تے پنجویں دا نام عمر بن علی اے 5 حضرت علی دے پتر سن دویاں بھی چچا زاد بھائی امام حسین دے سن 3 2 کنے 2 ایک دا نام عبداللہ دوسرے دا نام عبد الرحمن تے تیسرے کو 3 سن تیسرے دا نام ہے حضرت جعفر بن عقیل امام مسلم بن عقیل دے بھائی ایسی بنی ہاشم دے لوگ جڑے کربلا دے وچ باقی انصار عوام ٹوٹل 72 مختلف روایت کا 82 اس طرح جا کے بن گئے میرے امام عالی مقام جدو کربلا مکے تو چلن امام عالی مقام چل دیاں ایک مقام تے رک کے پھر ذوق شاعر ملے آپ نے فرمایا سنا کوفے دے حالات کین پھر ذوق کہن لگا لجپالا دل تواڈے نال تلواراں یزید نال دل تواڈے نال تلواراں میرا حسین مڑ بھی ہٹیا عشق ہٹن دیندا ہی نہیں پھر ایک مقام تے پہنچن اتھے پتہ لگ گیا کہ امام مسلم بن عقیل شہید ہو گئے اتھے غداری ہو گئی جنہ بیعت کی تھی انہاں ساتھ چھڑ دیتا ہے امام مسلم بن عقیل جامع شہادت نوش کر چکے ہن شہادت مسلم بن عقیل دا سن کے پھر بھی میرے امام اپنا ارادہ بدلیا ارادہ نہیں بدلیا پھر ٹرے اگو ہو آ گیا ہو رہا کیا جی میں نہ تو انہوں کوفے جان دینا نہ تو انہوں یزید کو دمشق جان دینا جدو تک میں نے ابن زیاد دا پچھو آرڈر نہیں ہوندہ تسی کوئی اور راستہ اختیار کرو جتھے آپ انتظار کریے جدو آرڈر آئے گا او دے مطابق عمل کر سائیں امام عالی مقام اپنی سواریاں موڑیاں تے کربلا دے میدان پہنچ کے خیمے لا چھوڑ ان اندازہ کرو ہور نے سب تو پہلے راہ ڈکیا امام حسین اس دے باوجود جدو امام ٹرن لگے نا تے ہو سکا جی میں تو کدیں جان دینا آپ فرمایا ہور تیری ماں تینو روے جدو ایک گل کیتی نا تے ہور دا ادب دیکھ ہو سکے حضور اگر ایک گل میں کو ہور کردا نا تے میں انہوں جواب ضرور دیندا پر میں تینو کیویں آکھاں تیری ماں تے فاطمہ الزہرا ہے میں تو اڈی ماں دا نا سوائے ادب تو نہیں لے سکتا میرے پاک امام عالی مقام کربلا دے میدان جو خیمے لا دیتے جدو خیمے لگ گئے 2 محرم الحرام نو امام عالی مقام خیمے لائے عمر بن سعد 4000 دا لشکر لے کے ابن زیاد دے آرڈر دے نال وہ بھی پہنچ گئے
انہیں بھی جناب بڑی کوشش کیتی ہے امام علی مقام نل گل کردا رہے ہو کہ اگر تسی بیعت کر لو تو جناب توانو اسی چھوڑ دیاں گے یزید کو پہنچا دیاں گے میرے پاک حسین کو جواب دیتا فرمایا میں علی دا خون حسین بزدلاں وانگو ہاتھ بھی نہیں دے سکتا بزدلاں وانگو اطاعت بھی نہیں کر سکتا ایتھے انہیں گل کرنا لی عام حضور روایتاں پیش کیتیاں جاندیاں امام حسین فرمایا جی میری 3 شرطیں یا میں جتھوں آیا میں اتھے جان دیو یا جناب میں یزید دے کول جان دیو میں اتھے جا کے اپنی گل کر لوں ڈائریکٹ تو یا میں کسی سرحد تے بھیج دیو یہ ان تساں دسو یہ روایت پہنچ بڑی طریقہ موجود ہے لیکن تہاڈا ذہن مندا ہے کہ حسین نے گل کیتی اے ظالماں راویاں دی خباستن میں کیویں مننا بھی حسین جو ٹرے دین بچاون تے ایتھے آ کے تے جے حسین موقف بدلے تے مڑ دین نہیں رہندا مڑ اسی اے نہیں آکھ سکدے کہ حسین دین پر گیا جے دین پر گیا تے پھر ڈٹیا تے جے اسی آکھے نہیں جو انہاں تے موقف بدلیا مڑ دین رہندا نہیں پھر حسین دی عظمت داغدار ہوندی ہے اور میں کیویں مان لواں میں تے مکے دا بلال حبشی ویکھیا ہے او تتیاں ریتاں تے لیٹیا ہے موقف اس نہیں بدلیا اینیاں پریشانیاں لے کے نبی دا غلام موقف تو نہیں پیا ہٹدا نواسہ رسول کیویں ہٹ سکدا ہے نواسہ رسول کیویں ہٹ سکدا ہے میرا حسین گیا ہے دین دی خاطر نالے میں تنوں گل سنا چکے ہیں بھی آپ مکے جو ٹرن لگے ہیں فرمایا کہ مینوں نانے جو آکھے او کر دینا ہے جے او گل سچی ہے مڑ اے کوڑی جی او صحیح نہیں جی اے سچی ہے تے مڑ او تے شان وچ کیڑی ہے پچھلی اسی حسین دی عظمت بیان کرنی ہے سر راوی جھٹلانا سوکھا ہے پر حسین دی ذات تے اعتراض لے آمنا اوکھا ہے عزیزان گرامی 7 محرم الحرام نو پانی بند کر دیتا انہاں اپنا پورا حربہ آزمایا کہ کسے طریقے حسین نو قائل کریے میرے امام علی مقام کربلا دے میدان نے جڑا خطبہ دیتا ہے فرمایا لوگو تسی میں نو خط لکھے اپنے نام لے لے کے آکھیا اوے فلاں تو میں نو خط نہیں لکھیا فلاں تو میں نو خط نہیں لکھیا فلاں اپنے تھیلا کڑ کے خطاں دا وکایا ہے لیکن انہاں ظالماں تے دنیا دی پٹی پئی ہوئی سی انہاں لالچ لے آیا یزید دے کولوں مال لے آیا انہاں سامنے مال نو رکھیا حسن نبی دے لال نو نظر انداز کر دیتا انہاں اپنی عاقبت خراب کر لئی آخرت خراب کر لئی دنیا دی چاندنی دے مگر انہاں جناب دنیا دے مال نے مد نظر رکھیا میرے پاک حسین خطبہ دیندیاں فرمایا اوے میرے مقابلے وچ جان والو جان دیو میں کون میں او حسین جے دے بارے میرے پاک نبی فرمایا ہے حسن تے حسین میرے دوویں پھول اگر میرے تے یقین نہیں مدینے وچ نبی دے جلیل القدر صحابی موجود ہیں انس بن مالک نو پوچھ لو حضرت ابو سعید خدری نو پوچھ لو سہیل بن سائدی نو پوچھ لو او توانو دسن گے کہ میرے شان کی ہے میرا مقام کی ہے میں اس ماں دا پتر جڑی پڑھ دی نماز سی چکیو دے فرشتے چلاوندے سن دیتی نہ ایک بال بھی جنت سے تول کر دل بطول سے پوچھو قیمت حسین کی بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہے قرآن کر رہا ہے تلاوت حسین کی واہ میرے حسین تیری عظمت تو قربان جاواں مکیوں ٹرے آئے مدینیوں ٹرے آئے مکے تک قرآن پڑھ دو مکیوں ٹرے آئے کوفے کربلا تک قرآن پڑھ دو
میدان کرب و بلا وچ گئے تے رب دا قرآن پڑھ لو سر نیزے دے نال تن تو جدا ہو گیا ہے نیزے تے چڑھ کے بھی نبی دا لال قرآن پڑھ دا رہا دنیا نو دس دیتا ہے تین سر تے حسین دا دنیا بھڑ تو جدا کر سکتی ہے پر نبی دے نواسے نو کوئی قرآن تو جدا نہیں کر سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت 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 میرے امام عالی مقام خطبہ دیتا اتمام حجت کی تھی ہونے تے گل کرن لگا جڑی میں کہ کر گیا جی بندے آدھے محتاج سی پانی لین گئے ہونا تاریخ تبری میرے سامنے پئی جاوے علی دلال مشکاں خالی لے آوے تاریخ تبری والا لکھ دے حضرت عباس پانی لین گئے نال کچھ ساتھی بھی زن عمر بن سعد دے بنیا حملہ کیتا ہے علی دلال بہادر وانگو لڑ کے پانی دی مشکاں خیمے تک پہنچا دیتیاں آپ پڑھو تبری دے پانی دی مشکاں خیمے تک اس تو اگاں میں گل کرا میرے کول پئی بہار النوار باقر مجلسی دی وہ آدھا جدو شدت دا غلبہ ہویا نا پیاس دا خیمے والے آپ دے انصار جڑے نال سانوں نہ دے امام حسین خیمے دے 20 قدم پیچھے گئے کدال لے کے زمین تے ماری انہیں اللہ پانی دا چشمہ جاری کر دیا تے سارے میں جڑے کے گل کر گیا نا میرا حسین پانی دا محتاج گیا کیوں ہے دسیا زو میں رواں نہ رواں پر نانے دا دین رہنا چاہیے کربلا دے ٹبے تے کھلو کے حسین امت رسول نو پیغام دیتا ہے اگر دین بچانا جے پھر قربانیاں دینیاں پیندیاں نے تاں کر کے تے علامہ اقبال آدھا ہے اسلام کے دامن میں بس تو ہی تو چیزیں ہیں ایک ضرب ید اللہ ایک سجدہ شبیری آدھا یہ اسلام میں تو دو ہی چیزیں یا مولا علی دی تلوار یا پاک حسین علیہ سجدہ عزیزہ نے گرامی اور جدو ویکھیا بے ایمان نہیں ہٹ دے اے لڑن گے اور اپنی سواری دوڑائی امام عالی مقام دے خیمے میں جا کے جدو قریب آیا میرا امام قرآن پہ پڑھدا سی کول آگے بہ کے عرض کردہ لجبالا میں نو پتہ نہیں سی نوبت اتھوں تک پہنچ جائے اگر میں ہن توبہ کر لواں میری معافی مل جائے گی نہیں فرمایا حسین نے نا موٹا لا کے جوڑنا کھلونا تیرا کم میں تیری باں پھڑ کے جنت لے جانا حسین دا کم روکن آلا بھی اور سامنے آوان آلا بھی اور سب تو پہلے امام دا ساتھ دے منالا بھی مقدر دی گل سجنا جدو اللہ کسی تے رحمت کرے او پھر جناب پلیتاں وچوں بھی پاک کڈ لیندا وے او دی بے نیاز قدرت دی بے نیاز او کسی دا محتاج نہیں او اللہ تعالی یزید 20,000 دی فوج وچوں ایک ہور کڈ لیا ایک ہور کڈ لیا پاکستان دے سارے محکمے گندے اللہ مڑ بھی ممتاز قادری کڈ لیا رب کائنات دی بے نیازی
او جناب پلیتاں وچوں وی پاک کڈ لینا وے تے دنیا نو دس دیندا میں کسے دا محتاج نہیں جدوں میں اپنے دین دا کم لینا ہوئے جتھے بندیاں دا وہم و گمان بھی نہ ہوئے مولا دے تو بھی دین دا کم لے لیں ہن ہو رہا ہے جہاں بازی نہ لڑیا اور ہور جڑا خطبہ دیتا ہے میدان کربلا وچ انہیں آکھیا ہوئے ظالمو جناب ہور دے سپاہیوں نو کہن لگے ہو رہا اسی تے تینوں بڑا بہادر سمجھ دے سا پر تو تے بزدل نکلے تو اپنی فوج چھڑ کے حسین نال جار لے انہیں آکھیا ظالمو میں ویکھیا ایک پاسے جنت ایک پاسے جہنم اگر تواڈے نال کھلوندا جہنم سی میں آکھیا ہور چھڈنا پلیتاں دا ساتھ بن حسین دا غلام تے لے مولا دی جنت آپ فرمایا بے ایمانو تسی ایڈے ظالم ہو جس نہر فرات تو یہودی پیندن پہ عیسائی پیندن پہ اس نہر فرات دا پانی نبی دے نواسط بند کیتا انہوں پتہ نہیں اس ماں دا بیٹا ہے جدی چادر تطہیر دی گواہی اللہ دے قرآن دیتی بہرحال سجنوں جدو 9 محرم دی رات 10 محرم دی رات آئی لڑائی واسطے تیار ہو کے عمر بن سعد کی فوج آئی آگے امام علی مقام نے بلایا اسی لڑن واسطے تیار ہے میرے امام علی مقام فرمایا جا کے انہوں کہو سانو اج رات دی مہلت دیو تاکہ رج کے او دی عبادت کر لواں رج کے او دی عبادت کر لواں کیونکہ اس ماں دا پتر جڑی آدھی او دی سی مولا تیری راتاں مک جاندیاں میں فاطمہ دا ایک سجدہ وی نہیں مکدا اس ماں دا بیٹا ہے انہاں کا ٹھیک ہے جی تانوں مہلت ساری رات استغفار عبادت تلاوت امام علی مقام ادھی رات دے ویلے چراغ بند کر کے فرمایا انہاں دا رول ہے میرے نام میں لب گیا تہاڈی جان چھٹی تسی جیڑا جانا چاہندے ہو چلے جاؤ اور مڑ اے وی گل سن لو میں لجپال نبی دا پتر ہاں جیڑا ٹر گیا میں قیامت والے دن جنت اونوں وی لے جاں لیکن انہاں امام مسلم بن عقیل دے بھائیاں تے دیگر آپ دے انصار جڑے نال سن انہاں کیا حسین جان جا سکتی ہے پر تیرا دامن چھڑ سکتا ہے یار ہوئے تا انج دے وفادار ہومن تا انج دے صبح فجر دی نماز امام علی مقام نے پڑھائی ہے جناب لڑائی شروع ہوئی لڑائی ہونے تو پہلے امام پھر خطبہ دیتا ہے تمام حجت پورا کیتا ہے لیکن انہاں دی اثر تے جناب انہاں دی ذہنت تے کوئی اثر نہیں ہویا آخر لڑائی ہونے لگ گئی ہن وارو واری امام علی مقام دے جناب لخت جگر جا رہے ہیں بھتیجے جا رہے ہیں بھانجے جا رہے ہیں بیٹے جا رہے ہیں مردانہ مال لڑدے نے پے یزیدیاں دی اکھ چکھ پا کے گل پہ کردے نے میرے امام علی مقام دے خون دے کسے بھی آلے نبی دے کسے بھی فرد نے میدان دے اندر پوشت نہیں دکھائی انج مردانہ وانگ لڑے نے مردانہ وانگ جیو تو اس طرح ہر شخص احترام کرے مرو تو اس طرح کہ دشمن بھی سلام کرے میرا حسین انج لڑے ہندو نوی اکھنا پہ گیا ادنا سہوں صاحب توقیر نہیں تقریر میری بھی قابل تحریر نہیں اتنی گزارش ہے مسلمانوں سے ہندو ہوں مگر دشمن شبیر نہیں عزت ہے وہ جڑی غیر بھی منن بھاویں ایمان اودے کول نہیں پر حسین نو منیا تو منیا کیوں سو قربانی ویکھ انہاں دی استقامت ویکھ کے صبر ویکھ کے انہاں دا دین تے ڈٹنا ویکھ کے امام علی مقام بیٹے دی جوان بیٹے دی لاش نو ہتھاں تے اٹھایا ہے پر میرے امام دے قدم ڈولے نہیں ڈولے لیاندے گئے اکھ چوں آنسو نہیں آن دیتا آپ خیمے دے دروازے تے بیٹھے ایک بچہ حضرت عبداللہ 6 مہینے عمر ہے
گھر دے آپ دی گود وچ پکڑا امام علی مقام انج بچے نو ویکھدے نے پے ایک لانتی تیر ماریا اس بچے دی حلق جو پار گیا میرے امام دا جگرا وے واہ حسین تیری عظمت نو سلام ہے اج دنیا دی قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہو گیا اس کربلا کے بعد ویسے مولانا محمد علی جوہر رحمت اللہ علیہ تا اے لکھیا سی اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد میں مولانا دی روح نو معذرت کر دے ہویا تھوڑی جی تبدیلی کی دیئے نہ علی آوے نہ فاطمہ آوے نہ کوئی دعا حسین آوے نہ دوئی کربلا لا سکتا وے میرے حسین دا کم سی جڑا لا گیا وے اسلام زندہ ہو گیا اس کربلا کے بعد ہن 6 مہینے دے بچے دی جان نکل دیئے پر میرے امام علی مقام نہ جگراوے ایک سجنہ امام انج ہاتھ کیتا ہے ہاتھ وچ خون لے کے البدایہ و نہایہ پڑھ لو تاریخ تبری پڑھ لو میرے امام انج آسمان وال سٹے تے عرض کیتی ہے مولا انہاں لوکاں تو میرا بدلہ لویں میرا دل لے آدھے حسین آکے آؤ سی مولا تے ایک عبداللہ ایک بچہ ہے اگر اے نال دے لکھاں بھی ہوندے تو منگدا جاندا حسین دیندا جاندا بچے دی جان ہتھ وچ نکلی باپ دا جگر نہیں ساڈا قبلہ دین تے لگا کچھ نہیں سانو مل گیا کلمہ تھالی سانو تاں دی قدر نہیں کلمے دی قدر پوچھنی تے حسین نو پوچھ جے ظالم دی اکھ وچ اکھ پائی آخر جدو سارے شہید ہوئے ہن میرا امام ایک بیمار کربلا دوسرے حضرت حسن مسنہ میدان چکے زخمی ہو چکے تھے امام علی مقام وصیت کی تھی اپنی بیٹی فاطمہ نو کیا میری وصیت تیری ہے تیرے کول ہے تیرا بھائی بیمار کربلا ہے جدو ٹھیک ہو جاوے او دے سپرد کر دے صبر دی تلقین کی تھی یار اتنا اوکھا ویلا ہوئے تے ویر بہن نو آکھے بہنا جدوں میں ڈر جاواں اپنے آپ تو باہر نہیں ہونا تو فاطمہ دی بیٹی اپنی ہمشیرہ نو وصیت کی تھی کتابہ میرے کول موجود ہیں او وصیت حسین کی تھی جیڑی حسین دے نانے اپنی بیٹی نو وقت وصال خاتون جنت نو کیتی سی اجلاء العیون باقر مجلسی دی میرے سامنے پئی میرے نبی دا جدو دنیا تو جاون دا ویلا آیا فاطمہ الزہرا نو بلا کے فرمایا شیعہ دا مولوی باقر مجلسی لکھ دے فرمایا بیٹی میں ان دنیا تو جان والا جدو میں ڈر جاواں وال نوچنے نہیں چہرہ پٹنا نہیں وا ویلا کرنا نہیں صبر دا دامن اپنے صبر لو جہلیت والیاں گلاں نہیں کرنیاں ہن اسے ماں دی بیٹی زینب جے نبی دے جاون دے فاطمہ اپنے صبر دے اندر کمی نہیں آون دتی پھر میں نہیں مندا کہ او دی بیٹی بھی کمی آون دتی حسین پاک وصیت کی تھی فرمایا باپ علی بھی گیا میرا بھائی حسن بھی گیا میرا نانا نبی بھی گیا جدو میں ٹور جا رونا صبر دا دامن استقامت رکھنی ہون جناب ساڑی میں اپنا شیر پہ پڑھی نگلے دن ایک بڑے پہ کہ جدو بی بی زینب تب بھی کربلا دے وچوں تے لاشاں ویکھیاں تے حسین پاک دی لاش تے کھلو کے کوک مار کے نعوذ باللہ کیا دیئے شیر میرے تو دوش نہ دیویں بہن تیری مجبورے کفن تیرا میں کتھو لے آواں اتھو شہر مدینہ دورے میں کہ ڈوب نہیں مرے ہیں شہید نو تے نبی دی شریعت آ دیئے کفن دتا ہی نہیں جاندہ انہاں کپڑے دفن کیتا جاندہ ہے تاکہ اس سے حال چلا دی بارگاہ وچ پیش ہوئے تی کی گل میں کہتا بی بی زینب جڑی علی دی بیٹی ہے جنہ دے گھر شریعت بنی ہے انہاں نو نہیں پتہ سی یہ دی بکواساں بیبیاں تے تھپ دیں پہ میرے امام علی مقام گئن میدان چترن
پھر خطبہ دیتا ہے یار لجپالی ویکھ سارے قربان ہو گئے پھر اتمام حجت کیتا ہے ہجے بھی ویلا جی ہٹ جاؤ لیکن وہ نہیں ہٹے آخر میرا امام لڑے گاجر مولی طرح کٹیا سو یزیدیاں نو شمر بے ایمان بولیا آدھے علی دا خون ہے اگر انہوں گرانا چاہندے ہو چاروں پاسوں رل کے حملہ کر دے ہو میرے امام علی مقام نو جناب چاروں پاسے رل کے حملہ کیتا گیا علی دا شیر جدو زمین تے ڈگیا ہے مر ڈگیا کے سنداز نال گوڑے رکھ کے علی دے شیر سجدے وچ سر رکھ دیتا ہے انہاں اپنے امام علی مقام دی گردن کٹ لئیے سجدے وچ انا للہ و انا الیہ راجعون نبی دا نواسا دین رسول دی عزت دی بقا دی قادر اج اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے عزیزہ نے گرامی جدو جناب سر لا لے گئے سارے شہیدان دے ایک غادریہ بستی سی یا غام دیا انہاں آکے 3 دن بعد شہدائے کرب و بلا دیا اجساد نو جناب کربلا دے میدان دفن کر دیتا ہے بی بیاں نو کہتی کر کے جناب امام زین العابدین اور آپ دے شہداء دے جڑے سارے امام علی مقام دا سر انور او لے کے پہلے ابن زیاد دے کول خولی لانتی پہنچے آوے جدو خولی او دے کول پہنچے اگو کچھرے عمارت دا دروازہ بند ہو چکا سی انہیں جناب اپنے گھر لے کے چلا گیا سر انور نو کہ سویرے لے کے آ جاواں گا انہیں کمرے دے اندر رکھے البدایہ والنہایہ وچ بھی ہے تاریخ تبری دے اندر بھی ہے اور بھی تاریخ دیاں کتاباں دے اندر ہے او دی بیوی پوچھیا اے جڑا سر راتی لے اندر اے کیدا وے او لیا کیا حسین ابن علی دا تینوں کیویں لگا پتہ اگوں بیوی او دی کہن لگی میں راتی ادھی رات اٹھ کے ویکھیا وے مینوں انج لگے اس کمرے وچ اللہ دے فرشتے امام علی مقام دے سر دی زیارت کرنا آئے ہوئے سن نعرہ تکبیر نعرہ رسالت حسینیت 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 سر انور دے سامنے نور دیاں لاڈاں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا عزیزان گرامی جدو سر انور یزید دے جن ابن زیاد دے دربار اچھ رکھیا گیا ہے اس پہ ایمان نے امام علی مقام دے لبان دے چھڑی لانی شروع کی دیئے نبی دا ایک صحابی حضرت زید بن ارکم یا انس بن مالک دو مویچو ایک انہیں آکھیا ہٹا لا ابن زیادہ چھڑی تینوں پتہ نہیں میں نہ لبانوں محمد نو چم دیاں ڈکھا آپ ایک گل کر کے اٹھ کے غصے نال چلے گئے ضعیف سن کیونکہ طاقت نہیں تو لڑ تو نہ سکتے صحابی نے پھر برداشت نہ ہویا نا ضعیف سن اٹھ کے چلے گئے اور ابن زیاد جاندے کہہ گئے کہ کوفے والے تو سب برباد ہو گئے تو سب غلام دے پتر غلام نو اپنا امیر رہبر بنا لیا ہے یہ تواڈے بندے بھی قتل کرے گا تواڈی اس مزدوری بھی کرے گا تسی نواز شاہ رسول دا ساتھ نہیں دیتا ایتھے گل کرا امام زین العابدین پتہ کی فرمایا وہ فرماندے میں یزید دے ظلم تے ایڈا تعجب نہیں ہویا جیڈا کوفیاں دے چوپران دے ظلم دیکھ کے چوپرانا بھی بولو تو صحیح ظلم ہے پکی گل ہے قائم اس گل کا برمچ کی پہ ہوندہ تصویرہ میں کیا نہیں کہ صرف میچ چاہتے ہیں بچیاں دے اتے چڑھ کے انج دبائے نہیں عورتاں ننگیاں درختاں نال ٹنگ دیتی شام دی بچی دیوار تے لکھ دیتا کہ ہون عمر بن خطاب کوئی نہیں ہے کوئی غیرت تانوں پچھلا فتنہ نہیں بھولیا ہون کی پہ ہوندہ ہے برما دے اندر مسلمان دی بیٹی چیخ چیخ کے پیا دی ہے کوئی محمد بن قاسم
جڑا ساڈی آواز تے آکھے تیرے بے ضمیر حکمران بے غیرت اپنی کرسیاں مگر بھوکنا ہوئے تو کتے ریت ایک دوے نو وڈن گے، لیکن برما دی بچیاں دی عزت واسطے کسے ایک لفظ بھی نہیں بولے بولیا کسے تیرے مولوی کھلنا لینی ہو مننا تے باج کے بوئے بان کے اندروں کر لے کسے کمالیہ جو ریلی کر دی ہے مولوی چلو کم از کم آواز ہی اٹھا دیں دے کھلنا لینی ہو تے بھائی ترکڑے او کو نوجوانہ میرے گل تحریک لبئی کر لینے کڈی سی کنے مولوی رلے ساندھی توڑے نا بس کیا دین اکمل نوری دا یہ حامد سمدھا ہے اور کسی دا نہیں باقی کھلنا تنن کرنے افسوس آج ممبر رسول بھی غیرت مند بندیاں تو خالی ہو گیا جدو اے ممبر تے احمد رضا رنگے ہوندے سنو تو قوم دے وچ بھی غیرت ایمان میں تو ایک رسا سجنا میں اکیلا بول میرے بچے مرن نہ تو مینوں پتہ لگ جدو تیرے کلیجے نو ہاتھ پیا نہ تینوں پتہ لگ جدو تیرے کلیجے نو ہاتھ پیا تے تیری مدد نو کوئی نہ آیا نا وہ تو آکھشے تو یار مولوی ممبر تے گل کیتی تے سچی کیتی تے کرنی دی بھرنی افغانستان ہتھی مروایا ہے عراق ہتھی مروایا ہے آج برما دے وچ انتہا ہے فلسطین دے وچ ظلم دی انتہا ہے شام دے اندر انتہا ہے جی آج تو میں نہ پہ بول دے پے جدو کل نو اپنی واری آئی تو کی سمجھنا ہے بھی انگریز انہاں دا دشمن ہے تے تیرے بالاں دا سجن امام زین العابدین یو آکھیا سی اوے کوفیو مینوں یزید دے ظلم تے ایڈا تعجب نہیں ہویا جڈا تہاڈا ظلم دیکھ کے چپ رہنا ایک مسلمان کی بیٹی پہ جب ہوا تھا ستم کھل گئے ابن قاسم کی شجاعت کے علم آج بیٹیاں برباد ہیں بنگال میں کشمیر میں جوش آتا کیوں نہیں اسلام کی شمشیر میں آج کیوں مسلمان دی تلوار زرد ہو چکی ہے کیوں انہاں دے ایمان دے غیرت ٹھنڈے ہو چکے لے اور میرے نبی دے فرمایا سو میرا امتی ایک جان لے اگر اے بشرک دے وچ بیٹھے ہوئے لو تکلیف ہوئے تے مغرب دے ہر مسلمان نو تڑپ جانا چاہیے کنڈا جسم دے کسے اعلان لگے سارا جسم تڑپ جاندے مسلمان بننا بڑا اوکھا قبلہ اپنی ذات واسطے سارے جی لیندے چس ادوں دی بندہ اپنے آپ نو پیچھا کر کے دنیا واسطے زندگی گزارے موڑ پتہ لگتا ہے امام عالی مقام نصر انور انہاں بھیجیا دمشق حضرت سہیل بن سعید فرماندے میں تجارت کپڑے دی تجارت واسطے اوتھے گیا سا شام وچ دمشق میں ویکھیا لوگ نکارے بجا رہے رش گلیاں میں پوچھیا تے کی انہاں کیا تینوں پتہ نہیں کوفے والیاں نے سر حسین یزید نو تحفے وچ گل حضرت سہیل بن سعید فرماندے میری اکھیں چوں آنسو آ گئے کیسے بدبخت لوگ ہیں نواسہ رسول دا سر تحفے آپ فرماندے میں کھڑا جدو قافلہ وڑیا میں کہہ دیا بیبیاں سوار سان اونٹا دے امام دا سر انور ایک بندہ لے کے انہوں دے قریب جا رہے تھے میں چلے آن تے میں ایک بی دے کول پہنچیا بچی کول اوپر دے سال میں عرض کیتی جی میں تواڈے نانے دا صحابی ہوں تے ہاں کلا میرے نال اتنی طاقت کوئی نہیں لڑ میں نہ سکتا نہیں تے اگر تواڈے کو میرے لے کوئی خدمت ہے تے مینوں دس دیو تاکہ میں او ادا کر کے نبی نال وفا کر چھوڑا حضرت بی بی سکینہ انہاں کہا جی اے سر حسین ساڈے تو دور کروا دیو آئے ہائے غیرت ویکھ نبی دی بیٹیاں کیوں اے ساڈے نال تے سارے لوگاں دی نظراں ساڈے ال اے دور ہو جاسی نظراں ادھے ہو جاسن ساڈا پردہ محفوظ رہ جاسی حضرت سہیل بن سعید نے
4000 دینار دیتے او جدے کول سرے حسین بھی اے لیلا سرے حسین نو بیبیاں تو دور کر دے بیار وفا ہوئے دینج دی نبی دا ایک غلام سی جنی کر سکیا آلے رسول نال وفا کی دی جدو امام علی مقام دا سر انور یزید دربار پہنچے جڑے بے ایمان یزید دی وکالت کر دے وہ خوش ہویا بات انی گل اس کیتی ہے کہ اگر میں ہوندہ تے میں امام نو شہید نہیں سی کرنا میں بے کی موک لینا ابن زیاد جلدی کیتی اے بھی او دا سیاسی بیان کیڑا بیان تھی جڑی آج کل دی سیاست اے بھی کوڑ تا مار لینے سیاسی بیان دے لینا وہ پتہ نہیں کیڑے بندے گال سنائی ہوتا کہ جی ایک بس سی سیاسی تو بھری جا رہی تھے ایکسیڈنٹ ہو گیا سیاسی جڑے آن وچ مر گیا وہ پینڈا لے پہ تھے وہ کئی وچ چکتے چکتے رہے یار اسی جیندے ہیں انہاں دفنا دیتے بعد جو کسی محکمے آ گیا تو بڑا بیڑا کرو کوئی بندیاں نو پوچھتا لیندے بھی وہ جیندہ بھی کوئی وچ ہے سارے دفنا دیتے ہیں سارے نہ مر گیا وہ تک وچ کچھ چار ایک بندے بول لے آن پر اسا سمجھا بھی سیاسی بیان ہے دبو پر کیڑا بیان ہے سیاسی بیان ہے دبو یزید بھی وہ سیاسی بیان دیتا لیکن اندر وہ دے کوڑ سی اور ان کنز المال دی حدیث سن میرے پاک نبی فرمایا اپنے بال منہ مبارک ہاتھ چ لے کے فرمایا لوگو جڑا میرے اس بال نو تکلیف دے وے او دے تے جنت حرام ہے ہن میرا تیرے تے سوال ہے جڑا نبی دے بال نو تکلیف دے وے او دے تے جنت حرام ہے تے جڑا نبی دے لال نو تکلیف دے او جنت جنت کو رب وے علی جڑا دل کرے وڑ جے تو کی کائی نہیں میں آکھا میرے سے یو توڑا بیڑا کر کوئے ساڑھے ملک چی ایک کا کھلا ٹراک نہیں چلن دیں دے تو سا پورا نبی چلائی جائے چلن دیں دیں ربوی علی جنت نہیں حب حسین سے ملے گا جنت میں داخلہ دیتا ہے چونکہ جنت نانا حسین کا جے دی جنت ہے او دے نواسے نو تتی ریتے شہید کیتا نے آل رسول نو شہید کر کے جنت دی امید نہ رکھنو بے ایمان جنت اس سے نو ملنی ہے جڑا اوتھے بھی حسین دے نال سی ایتھے بھی حسین دے نال او قیامت والے دن بھی حسین دے نال سی عزیزان گرامی یزید دے دربار جو سر گیا نا تمام طریقہ اٹھا کے جڑا کام ابن زیاد کیتا سی وہ لین یزید دی کی امام حسین دے لباں تے چھڑی ماری اوتھے بھی حضور دا ایک صحابی سی میرے چونکہ نام اگے پیچھے ہو گیا یا اوتھے انس بن مالک سی یا ایتھے انس بن مالک سی اوتھے زید بن ارقم سی یا ایتھے زید بن ارقم ہے اوتھے انس بن مالک سی بہرحال اوتھے بھی دو ہستیاں جو ہستی موجود سی ضعیف العمر سن انہاں کہ او بے ایمان یزید اج نہ لباں تے تو چھڑی پیا مارنا میں ویکھیا ہے مصطفی انہاں لباں نو چوس دے ہوندے سن چم دے ہوندے سن اور میرے نبی دے بارگاہ امام حسین آئے بچپن نے حضور نے بوسہ لیا زبان مبارک کٹ کے چسائی ایک شخص کول بیٹھا سکا جی بچے تو میرے بھی ہیں میں تو کدی پیارے نہیں کیتا میرے نبی فرمایا جیڑا رحم کردہ نہیں او دیتے بھی رحم ہوندہ نہیں بچیاں نال شفقت کرنی پیار کرنا محبت کرنی ہے پاک نبی دی سنت اتنا محبت جس نال نواس نال نبی کیتی ہے ایک پاس سے ہوئی ایک پاس سے پلیت یزید زانی فاسق فاجر لانتی گناہ دی دلدل پھنسی ہویا دنیا دا کتا اس اپنا اقتدار بچامن واسطے اپنی حکومت دی حوث پوری کرن واسطے اس نواز رسول نو شہید کروا دیتا پر حکومت بھی نہ رہی پھر اس یزید کلہ ایو کام نہیں کیتا امام علی مقام دے شہید ہومن تو بعد اس مدینہ شریف تے حملہ کروایا 1000 عورت دی عزت لٹی گئی 700 حافظ قرآن صحابی شہید ہوئے مسجد نبوی وچ 3 دن گھوڑے بننے گئے اذان بند نماز بند حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ یہ تاریخ البدایہ والنہایہ دے وچ ساریاں گلاں ڈسکس کیتیاں ہوئیں حضرت سعید بن مسیب
مسیب تابی سن وہ فرماندن میں مجنو پاگل بن کے مسجد نبوی وچ رہاں لیکن میں ٹائم تے نماز پڑھ لیندا سا پوچھیا کسی اذان تا ہوندی نہیں سی نماز ٹائم نال کیویں پڑھ لیندے سو فرمایا روضہ رسول وچوں اذان دی آواز بھی ہوندی سی تکبیر دی آواز بھی ہوندی سی روضہ رسول وچوں پتہ چلیا نبی بولو بولو نبی تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے نجدی گندہ ہے واللہ گندہ ہے واللہ غلاظت کا یہ تو پلندہ ہے واللہ تجھے مردہ کہے خود مردہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ امام عالی مقام دے ظلم کرن تو بعد اس بے ایمان نے مدینہ دی بے حرمتی بھی کی تھی مکہ شریف دی بے حرمتی بھی کیتی ایک مہینے تک مکہ تے سنگ باری ہوندی رہی جیڑا ادھم حضرت ابراہیم اسماعیل علیہ السلام دا فدیہ بن کے آیا سی او دے سنگ موجود سن جڑے جل گئے اے دی سنگ باری دے نال اس مکہ دی بھی توہین کیتی مدینہ دی بھی توہین کیتی آل رسول نال بھی ظلم کیتا صحابہ کرام نو بھی شہید کیتا ایڈا وڈا پروفیشنل مجرم تے مولوی او دی وکالت شروع کر ہمارا ساڈا ایک مولوی عبدالحمید چشتی ایک گل سچی کرتا ہے وہ آدھا بھی جیڑے آ دن یزید حق تے وہ انج آکھو بھی سٹیج تے چڑھ کے وہ بھی آکھو یزید میرا پیو وے میں آنا حسین میرا پیو وے آپ پوتر پیو دے نال باپ ہے نا حسین ساڈا روحانی باپ ہے حسین پاک ساڈے روحانی باپ ہے ظاہری بات ہے ہر بندے اپنی پارٹی دی سپورٹ کرنی عزیزان گرامی امام عالی مقام دا جدو سر انور نیزے دی نوک تے ٹنگیا دمشق دے بازار جا رہا ہے ایک قاری قرآن دا کوٹھے تے اللہ دے قرآن دی تلاوت پیا کر جدو میرے امام عالی مقام دا سر انور اتھو گزرے قاری قرآن دا سابقہ پہلا واقعہ پیا پڑھ دے اس آیت کریمہ دیا کانو من آیاتنا عجبا فرمایا سابقہ والے اللہ دی نشانیاں وچوں عجیب نشانیاں نے جدو قاری قرآن دا اس آیت دے آئے میرے امام عالی مقام دا سر انور نیزے دی نوک تو بولے آپ نے فرمایا قاری قرآن دیا اصحاب کہف والے بھی اللہ دی نشانیاں وچوں عجیب نشانیاں نے پر اے بھی رب دی نشانیاں وچوں عجیب نشانی آئی دھڑ کربلا دی زمین تے سر نیزے دی نوک تے مڑ بھی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے مڑ بھی اللہ دے قرآن دی تلاوت جاری ہے حسین دی قربانی کا دے واسطے سی دین رسول دی بقا واسطے اساں شہیداں دا ذکر انج کرنا ہے تاکہ شہادت دا جذبہ پیدا ہو شہادت دا کیونکہ اقبال آدھا شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی آج ایک سوال آیا ہے شیعہ کی محفل میں جا کر خطاب کرنا جائز ہے وضاحت فرمائے جیتا تو آپ دے پیو نو گالی کڈن والے دے ختم میں شامل ہو جانا تو مڑتے نے چھٹی گل دی سمجھ آئے تیرے میرے پیو نو کو گال کڈے آپ جانے جڑا بی بی عائشہ صدیقہ نو گالی کڈے جڑا حضرت ابو بکر صدیق نو گالی کڈے فاروق اعظم نو گالی کڈے تو جو دے جانا ہی تے مر مسلک دی غیرت کو نہیں میں تے یہ آکھاں گا جیڑا بھی گیا ہے باقی میں حدیث پاک جناب نے سنا دینا میں چونکہ اپنی گل کراں تے ہو سکتا ہے کوئی بندہ کہ یار مولوی نکا جیا نبی دی فرمان تا نکا نہیں اے ترمذی شریف میرے سامنے پئی ہے جی علماء پڑھی اسی حدیث پاک عوام نو میں سنا دینا حضور علیہ السلام دی بارگاہ دے وچ ایک جنازہ آیا نبی پاک سرکار دی بارگاہ وچ ایک جنازہ آیا کہ پڑھاؤ جی حضور علیہ السلام نے فرمایا میں نہیں پڑھانا توجہ ہے نبی پاک فرمایا میں جنازہ نہیں پڑھانا پوچھا کہ حضور کیوں فرمایا اے دے دل وچ میرے عثمان دا بغض اے دے دل وچ میرے عثمان دا
کلے عثمان دا بغض نبی جنازہ نہیں پڑھایا گل دیتا ہے جد دل چ ابو بکر صدیق دا بھی بغض ہوگی عمر ابن خطاب دا بھی بغض ہوگی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ جدی شان 18 آیتاں قرآن سورت نور دیاں اتریاں جڑا عثمان بھی گالی کڈے جڑا قرآن دے اتے بھی ایمان نہ رکھے جڑا صحابہ کرام نو نعوذ باللہ کافر تے مرتد آکھے او دے جے ختمت جانا تے مڑ میں تے ایو آکھاں گا سجن تیرے ایمان دی بیٹری ڈاؤن ہے کسی فقیر دی بارگاہ وچ بہ کے ایمان دی بیٹری چارج کروا میں تے اتنا جاننا میں منگتا طیبہ دے والی دا مینوں قطن ناکامی نہیں ہوندی آ خوشامت دنیا داراں دی میتھوں صبح تے شامی نہیں ہوندی میں کھاواں اپنے آقا دا ونج گاواں جا کے غیراں دا اس منہ تے مٹی آمنی ہے میتھوں نمک حرامی نہیں ہوندی و آخر دا شبیر نامدار